چند ایک ربیع الاول دا آج آئندے ہوئے مشکاندہ پہ تاریخ یقیناً 14 نہیں پر 14ویں وانگوں بھاندہ پہ چند ایک ربیع الاول دا آج آئندے ہوئے مشکاندہ پہ تاریخ یقیناً 14 نہیں پر 14ویں وانگوں بھاندہ پہ اس نال برات ستارے دی میں گال کو تسلیم کرنا کہ سب ستارے ہیں نتیجہ دیکھ سکتے بلا اس نال برات ستارے دی بان گھوٹ پھلکتے آندہ پہ اس نال برات ستارے دی بان گھوٹ پھلکتے آندہ پہ اور ستارے نہ قسمہ ہیں ہر سات ستارہ صورت چھے منحوس نہ دل گھبرانا لال برات ستارے دی بان گھوٹ پھلکتے آندہ پہ ہر سات ستارہ صورت چھے منحوس نہ دل گھبرانا پہ چو پھیر میں جھمرن کرنے کا ہر ذرہ نور جدھانا چو پھیر میں چاندہ حالہ سامنے رکھشو چو پھیر میں جھمرن کرنے کا ہر ذرہ نور جدھانا پہ پل پل ہے پل پر نیوے دا دے ویلا وقت بکاندہ پہ پل پل مطابق مومن روح سلوات پہ سیرے گاندہ پہ ماحول مطابق مومن روح سلوات پہ سیرے گاندہ پہ ایمان دا آٹھا بھاگ بھریا ہر سبزے بھاگ سباندہ پہ ہر وشبہ وہم پرستی دا توہم پرستی دے کو ہر وشبہ وہم پرستی دا کال وانگوں آج بھی باندہ پہ توحید کی عظمت اوٹتے ہیں بھا شرک نفاق دا ڈھانگا گھڑ رب رحمان دی رحمت دا پڑھ پاک درود لہایا گئے معصوم تے سب سلوات پڑھو قرآن دے وچ فرمایا گئے سلوات دے حوالہ ایک باندھو کہ سلوات سلیقہ ساہدہ ہے جرا ساہ گن دے سلوات پڑھے شورا حضرات کو لو کافی تے توجہ جیسا سلوات سلیقہ ساہدہ ہے جرا ساہ گن دے سلوات پڑھے جرا اوک عذاب تو ڈرتے ہوئے بھر آہ گن دے سلوات پڑھے جرا حق دے ایوز نیک عمل اجدہ گن دے سلوات پڑھے جرا دے بخشش تھی دی ہے او راہ گن دے سلوات پڑھے یا خلدت خاص رہائش دی کوئی جاہ گن دے سلوات پڑھے جرا رزق دے روح پہ رازق تو تنخواہ گن دے سلوات پڑھے تنخواہ گن دے سلوات پڑھے انعام خدا تو ہر ویلے ہر ماہ گن دے سلوات پڑھے جیرا پل پل پاک پیمبر دی شک چاہا ہندے سلوات پڑھے اچھا کوئی نہیں گھندا دنیا تے اشاہ گن دے سلوات پڑھے کہ رنگ روپ بلال بہشتی دا سلوات دے نال سجایا گئے معصوم تے سب سلوات پڑھو قرآن دے وچ فرمایا گئے اور ایک منظری میں بابو سر نال پہنچی خاک چھوٹی بہر دے لکھن کو مشکل ہوں گے تو مشکل کشادے بنانا لے واسطے کوئی مشکل کہیں میں عرض کرنا پیا روبت ودی اخلاق تے سر نال پہنچی خاک تے صدیاں دی سیکھدا سلسلہ پہنچے مسائیں پال پاک تے کوثر کنو پڑی آل آئے ہر گل گریباں چاہتے خالص خوشیدہ در کھلے ہر ایک بشر غم ناکتے میراج دا مہراں لگیا احساس تے ادراک تے میراج دا مہراں لگیا احساس تے ادراک تے جنہا سب سے عروج تے پہنچ گئی قبلہ میراج دا مہراں لگیا احساس تے ادراک تے دھرتی کو نظران لگ پیا آسمان لے لے باغ دھرتی کو نظران لگ پیا آسمان لے لے باغ تے اللہ دی نعمت نام پر اتری شاہ لولاک تے کعبے دی قسمت جاگ پئی خوش ہے نویں در تاک تے کعبے دی قسمت جاگ پئی کعبے واسطے اعزاز ہے کہ مولا اتھے تشریف گھننا ہے کعبے دی قسمت جاگ پئی خوش ہے نویں در تاک تے در تے لگی ہے ڈیوٹی ہوریں دے ہاتھیں ڈھاکتے کعبے دی قسمت جاگ پئی خوش ہے نویں در تاک تے در تے لگی ہے ڈیوٹی ہوریں دے ہاتھیں ڈھاکتے یہ کیا کھلا کریں گے سلوات پڑھ پڑھ دم کریں پل پل نمی پوشا ڈرتے لگی ہے ڈیوٹی ہوریں دے ہاتھیں ڈھاکتے سلوات پڑھ پڑھ دم کریں پل پل نمی پوشاکتے آئے گئے دا آدر او بھگت جبریل کھڑ گئے ڈاکتے آئے گئے دا آدر او بھگت جبریل کھڑ گئے ڈاکتے آقا دے استقبال دی کائنات وچ تمہید ہے 13 رجب دی عید ہے 13 رجب دی